کوئی ماں تو میں غریباں دا حاج عرض کر رہا آخری گل آقا کریم دی بارگاہ وچ ایک نوجوان آیا آ کے عرض کی یا نبی اللہ میرے واسطے کی حکم ہن اس گل نو بچیاں تو لے کے بزرگاں تک غریباں دا حاج عرض کر رہے ہیں جس کو 10-15 لاکھ روپیہ نہیں جا کے اللہ دے گھر دا طواف کرے تے بیت اللہ دا حج کرے سنو آقا کریم نے فرمایا کملی والے نے فرمایا تیرے واسطے اے حکم ہے جا کے علم دین حاصل کر دین کا علم حاصل کر جان بھی اللہ اجر بھی ملے گا آقا کریم نے فرمایا میری گل نہیں کملی والے دی گل سنا رہا آقا کریم نے فرمایا تینوں اجر ملے گا صدقے تو جاتا حج تو جاتا اللہ تینوں اجر عطا فرمائے گا صدقے تو بھی جاتا تے حج تو بھی جاتا کس نو اجر عطا فرمائے گا جو علم دین حاصل کرے اور ایتھے روک کر کے جو علم دین حاصل کرے گا اس واسطے اجر بھی ہے صدقے تو بھی زیادہ تے حج تو بھی زیادہ اللہ اس کو اجر عطا فرمائے گا تے اے اجر وہ بھی لے سکتا ہے جو جمعے والے دن اس نیت نال جامع مسجد نور مصطفیٰ آ جائے کہ جان